الحمد لله نحمده ونستعينه ونستغفره الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون والله غالب على أمره اور اللہ غالب اپنے ہر ایک حکم دے وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ اور لیکن اکثر لوگ نہیں جانتے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور دوڑی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 12واں پارا سورت دا نام سورہ یوسف اللہ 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 والو کافی دیر تو کچھ دوستان دا بار بار اے اصرار رہا کہ یزدانی صاحب سیدنا جناب یوسف علیہ السلام دا واقعہ قصہ او بیان کیتا جائے عزیز ساتھیو واقعہ یوسف قصہ یوسف یہ کوئی عام ایسی کہانی نہیں
کہ جنوں مزے لے کے سنیا جائے اور چسکے لے کے بیان کیتا جائے اور وہ تے عمل کیتا ہی نہ جائے۔ قرآن دے او پروانے ہو، میں انشاءاللہ الرحمن سورہ یوسف یہ دی مکمل تفسیر جیڑی ہے وہ انشاءاللہ الرحمن میں خطبات دے جمعہ دے اندر بیان کراں گا۔ واقعہ یوسف دے اندر اللہ نے بڑیاں نشانیاں رکھ دیتی ہیں، بڑیاں عبرتاں رکھ دیتی ہیں، اور واقعہ یوسف دے اندر بڑے بڑے مسائل رکھ دیتے ہیں۔ واقعہ یوسف دے اندر بڑے بڑے اہم نکات رکھ دیتے ہیں۔ میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ واقعہ یوسف جیڑا اینو قرآن اور حدیث دی روشنی دے وچوں تواڈے سامنے میں بیان کراں۔ ویسے تے واقعہ یوسف تے بہت ساریاں کتاباں لکھیاں جا چکیاں نے، اور ہر مورخ نے اپنی اپنی بساط دے مطابق اپنے اپنے علم دے مطابق واقعہ یوسف نو لکھیا، بیان کیتا۔ اور بہت سارے ایسے مورخ جنہاں نے بہت ساریاں من کڑک روایات نو بھی نقل کر دیتا کہ جنہاں دا سیدنا جناب یوسف علیہ السلام دے واقعے دے نال کوئی تعلق ہی نہیں۔ قرآن دے او پروانے ہو، واقعہ یوسف میں انشاءاللہ الرحمن تہاڈی خدمت اندر یہ پیش کراں گا۔ قرآن پاک دیاں تفاسیر کم از کم 7 تو 8 تفاسیر دا مطالعہ کر کے میں انشاءاللہ تواڈے سامنے صحیح صحیح واقعات جو قرآن اور حدیث دے اندر بیان ہوئے نے وہی انشاءاللہ میں بیان کراں گا، تے دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ اور قرآن دے پروانے ہو ایک بات نوٹ کر لو، سیدنا جناب یوسف علیہ السلام انہاں دی زندگی اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہہ لو صلی اللہ ہو، یہ مینوں بھی پتہ ہے سردی کافی ہے، لیکن آقا علیہ السلام دا نام پاک جدو آئے ادو پیار محبت نال درود پڑھیا کرو، محمد
صلی اللہ علیہ وسلم. سیدنا یوسف علیہ الصلاۃ والسلام دی زندگی اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے اے حالات و واقعات دے اندر بہت زیادہ مماثلت پائی جاتی. اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ میں اس عنوان تے بات کراں کہ سیدنا یوسف علیہ الصلاۃ والسلام دی زندگی تے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی دے اہم واقعات دے اندر حالات دے اندر مماثلت پائی جاتی. ہوں انج سمجھو سب تو پہلے عورتاں کے گزارش ہے خاموش ہو کے بیٹھ جاؤ. عورتاں کے گزارش ہے خاموش ہو کے بیٹھ جاؤ، بڑی مہربانی. سیدنا جناب یوسف علیہ الصلاۃ والسلام انہاں دا حسب نسب کی ہے تے آمنہ دے لال دا حسب نسب کی ہے. یہ غور کرے آج. سیدنا جناب یوسف علیہ الصلاۃ والسلام دے والد محترم نے سیدنا جناب یعقوب علیہ السلام سیدنا جناب یعقوب علیہ الصلاۃ والسلام دے والد محترم دا نام ہے سیدنا اسحاق علیہ السلام. اللہ عظیم البرتر نے اپنے خلیل جناب ابراہیم علیہ الصلاۃ والسلام نو دو بیٹے عطا کیتے اور دونوں ہی نبی. ایک دا نام ہے سیدنا جناب اسماعیل علیہ السلام اور دوسرے بیٹے دا نام ہے سیدنا اسحاق علیہ السلام. ہوں دیکھنا مماثلت کیسی، تعلق تے کڑیاں کیویں جڑ دیا. گویا کہ سیدنا جناب یوسف علیہ الصلاۃ والسلام اسحاق دی لڑی وچوں تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا اسماعیل دی جد وچوں. تے دونوں دا دادا جیڑا وہ ایک ہی ہے. جد امجد جناب یوسف علیہ الصلاۃ والسلام دے جد امجد دادا جی جناب ابراہیم تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے جد امجد بھی سیدنا ابراہیم علیہ السلام. دیکھ لو مماثلت کیسی. اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا یوسف علیہ الصلاۃ والسلام دے متعلق آقا فرماندے، اے روایت صحیح البخاری دی. آقا فرماندے الکریم ابن الکریم
الکریم ابن الکریم الکریم ابن الکریم یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم. آقا فرماندے کہ کریم بیٹے دا، با عزت بیٹے دا، با عزت بیٹے دا، با عزت بیٹے دا. کی مطلب؟ فرمایا الکریم ابن الکریم. جناب یوسف علیہ السلام خود نبی، باپ یعقوب نبی، دادا اسحاق نبی تے پردادا ابراہیم نبی. سبحان اللہ سبحان. اے تے جناب سیدنا جناب یوسف علیہ السلام دا حسب تے نسب ہے. اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حسب نسب وال ذرا نظر ماریے، دیکھیے. ابو سفیان، اے ابو سفیان جیڑا اللہ اللہ ہرکل بادشاہ دے دربار اندر کھلوتا ہے تے ہرکل بادشاہ پوچھتا ہے، آندا ہے ابو سفیان مینو پتہ لگا ہے کہ تواڈے اندر کوئی ایک ایسا نبی ہے جن نے نبوت دا اعلان کیتا ہے، نبی ہون دا دعویٰ کیتا ہے، اور وہ آندا میرے تے کتاب اتری ہے تے او دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم. تے او دے بارے مینوں دسیا جائے. تے ابو سفیان اجے مسلمان نہیں ہویا، ایک کافر ہے تے ہرکل دے دربار اندر کھلوتا ہے تے کافر ہے، مسلمان نہیں. ہرکل نے جدو پوچھیا تے ابو سفیان آندا ہے کہ جناب یہ کوئی شک نہیں، او دا نام محمد صلی اللہ علیہ وسلم تے او ساڈے وچوں با عزت بہتر ہے، او دا خاندان جیڑا ہے او دا حسب نسب بہتر ہے، ساڈے نالوں بہتر ہے. یہ گواہی ابو سفیان انہیں ہرکل بادشاہ دے دربار اندر دے دیتے. تو حسب نسب جیڑا دونوں دا ہی آلہ سیدنا جناب یوسف علیہ السلام اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اور کسے بڑی پیاری گل کی اسے حسب اور نسب دے بارے، اور انہیں تے بات کی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے تے کی آندا ہے؟ حسب و سونا تے نسب و سونا، حسب بھی سونا تے نسب بھی سونا. حسب و سونا تے نسب و سونا تے سونا آنو شانو عقلوں سونا شکلوں سونا، عقلوں سونا تے شکلوں سونا، سونا کل جہانو. تو پتہ یہ لگا کہ نبی ہوندا ہی سونا ہے. بولو نبی، گج کے بولو. نبی عقل دا بھی سونا ہوندا ہے تے نبی شکل دا بھی سونا ہوندا ہے. جن انبیاء آئے نے
عقل دے بھی سونے تے بولو شکل دے بھی سونے. سبحان اللہ سبحان. تے قرآن دے پروانے ہو آقا دا حسب نسب اور جناب یوسف علیہ السلام دا حسب نسب دادا ایک ہی ہے سیدنا جناب ابراہیم علیہ السلام. اور اگلی بات سن لو حسن اور جمال. حسن جمال حسن و جمال آندے نے خوبصورتی نو. نیرا یہ نہیں کہ شکل دا سونا ہوئے تے کردار دا کوڑا ہوئے. نہیں اے شکل دے بھی سونے نے تے کردار دے بھی. شکل دے بھی سونے صورت دے بھی سونے تے سیرت دے بھی سونے. اور سیدنا جناب یوسف علیہ السلام انہوں دے حسن دے بارے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے کہ اللہ عظیم البرتر نے اینا حسین و جمیل بنایا, اینا حسن عطا کیتا, اینا حسن عطا کیتا کہ ادھی دنیا دا حسن جیڑا ہے کلے جناب یوسف نو رب نے عطا کر دیا. اینے حسین و جمیل. یہ تے جناب یوسف دے حسن دی بات ہے نا کہ آقا علیہ السلام فرما رہے ہیں. اور جدو میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حسن دی واری آئی تے ام المومنین میری تے تواڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا وہ بیان کر دیا نے کہ مصر دیاں عورتاں نے جناب یوسف دا حسن ویکھیا, انہاں اپنے ہاتھ کٹ لے. اور اگر وہ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حسن ویکھ لیندیاں تے اپنے کلیجے کٹ لیندیاں, اپنے جگر کٹ لیندیاں. تو معلوم ہویا کہ حسن وچ بھی آلہ میرے جناب یوسف علیہ السلام اللہ نے حسین بنائے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حسن کتنا. بعض روایات اندر آندا ہے صحابہ بیان کرتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے کدی ویکھیا اے ساڈے بلگاں جیڑیاں نا یہ کالیاں ہوندیاں نے اندروں, کیوں جی ایویں. لیکن میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ بیان کرتے ہیں آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں سجدے جاندے تے بازو اینے کھلے ہوندے کہ آقا علیہ الصلوۃ والسلام دیاں بغلاں جیڑیاں نے نا وہ انج صاف نظر آندیاں کہ جویں ایک انڈا ہوندا ہے, انڈے طرح سفیدی نظر آندی کہ آقا علیہ الصلوۃ والسلام دیاں بغلاں دا اے حال ہے تے چہرے دا کیا حال ہوئے. عزیز ساتھیو, جناب سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دے حالات اور میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حالات اندر کتنی مماثلت پائی جائے. جناب یوسف علیہ الصلوۃ والسلام اجے نبوت نہیں ملی, نبوت بولو نبوت نہیں ملی, کہ ایک خواب آیا اور وہ خواب سچا ہے. خواب
اور ایک بات نوٹ کر لو، نبی دا خواب ہوندا ہی سچا ہے، نبی دا خواب سچا ہوندا ہے۔ جناب یوسف علیہ السلام نو خواب آیا، خواب کی آیا؟ اے قرآن اعلان کر رہا ہے، فرمایا اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ جناب یوسف علیہ السلام نو خواب کی آیا؟ آندے نے اے میرے ابا جی اج دوپہر دا ٹائم سی تے میں ستا ہویا سا، اے میرے ابا جی اذ قال یوسف لابیہ یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اے ابا جی میں ایک عجیب منظر ویکھیا تے باپ آندا پترا کی ویکھیا؟ اے ابا جی اج میں دوپہر آرام کر رہا سا، اے ابا جی میں ستا ہویا سا تے خواب اندر میں ویکھیا کہ میرے سامنے گیا ستارے جڑے نے آ کے تے سجدہ پہ کردے نے تے چند سورج جڑا اے بھی میرے سامنے آ کے سجدہ پیا کردا تے باپ جڑا نبی ہے، باپ نبی ہے، جناب سیدنا یعقوب علیہ السلام سمجھ جاندے ہیں کہ اللہ میرے پتر نو کوئی بڑے مقام و منصب تے لے جائے گا، ایدا مقام بڑا ہوئے گا، اللہ اللہ تے باپ آندا اے میرے پترا، اے میرے بیٹیا اس خواب نو اپنے دوسرے بھراواں دے سامنے بیان نہ کری۔ انشاءاللہ اگے جا کے میں بیان کراں گا۔ بات ہو رہی ہے مماثلت دی، آقا علیہ السلام دے زندگی دے اور جناب یوسف علیہ السلام دی زندگی۔ پتہ اے لگا نبوت تو پہلے جناب یوسف نو سچے خواب آیا تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا میں کہ آقا علیہ السلام نو نبوت تو پہلے خواب آنے شروع ہوئے اور جگاں دے پیر علیہ السلام جو خواب ویندے وہی آقا علیہ السلام اٹھ دے انہوں ویکھ لیندے، جویں دا خواب ویندے اسی طرح ہی وہ آقا علیہ السلام دے سامنے وہ حالات پیش ہو جاندے۔ تو پتہ لگا کہ نبوت تو پہلے جناب یوسف نو سچا خواب آیا، نبوت تو پہلے آمنہ دے لال دے خواب بھی سچے سن۔ دیکھ لے مماثلت۔ اور قرآن دے پروانیوں اجے نہیں سمجھ آئی؟ آؤ ذرا سننا۔ جناب یوسف علیہ السلام نو خواب آیا کہ باپ کی آندا ہے اے میرے پترا، اے میرے بیٹیا، ہائے خواب تے بیان ہو گیا دستا تے باپ آندا ہے میرے بیٹے یوسف اس خواب نو اپنے بھراواں دے سامنے بیان، اپنے بھراواں دے سامنے خواب نو بیان نہ کری۔ کیوں؟ خطرہ ہے، حسد کرن گے، بغض کرن گے، اے خطرات تو آگاہ کر دیتا۔ اور اسی طرح میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جدو خواب آیا تے گھر تشریف لے آئے تے آقا فرماتے نے زملونی دسرونی زملونی دسرونی، اے خدیجہ مینو چادر اڑا دیو، اے خدیجہ مینو چادر دے دیتی جائے۔ آج سیدہ خدیجہ
الکبریٰ رضی اللہ تعالی عنہ چادر دیتی آقا علیہ السلام نو لٹا دیتا. تھوڑی دیر گزری آقا نے آرام کیتا اور تھوڑی دیر گزری لے کے نا سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ یہ لے کے اپنے چاچا زاد بھائی ورقہ بن نوفل کو لے جاتی اور ورقہ بن نوفل نو جا کے سارا واقعہ سنایا. تے ورقہ بن نوفل جیڑا ہے نصرانی ہے اور تورات انجیل دا وہ عالم ہے جانتا ہے تے آندا ہے اور سیدہ خدیجہ آندیاں نے کہ اے میرے بھائی ذرا اپنے بھتیجے کو آپ ہی سن لو. آندا ہے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم آپ ہی بیان کرو کی حالات و واقعات نے کی ہوا ہے. آقا علیہ السلام نے وہ سارا خواب بیان کیتا. خواب بیان کیتا تے ورقہ بن نوفل عمر زیادہ ہو گئی ہے تے اکھاں دی بنائی چلی گئی ہے تے ورقہ بن نوفل کی آندے نے خدیجہ تینوں مبارک ہوئے. کی آخیا مبارک ہوئے. اے فرشتہ تے او فرشتہ ہے جیڑا جناب موسیٰ تے اتردا رہا ہے. اللہ اللہ تے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم کاش کہ میں ادوں تک زندہ رہا لیکن زندگی اونی نہیں. اے محمد صلی اللہ علیہ وسلم مینو خطرات نظر آ رہے ہیں. کی آخیا مینو خطرات نظر آ رہے ہیں. آقا پوچھتے ہیں کہ جناب خطرات کیسے؟ تے ورقہ بن نوفل آندے نے محمد صلی اللہ علیہ وسلم تینوں مکے والے جیڑے نے تینوں کٹ دین گے تینوں کٹ دین گے. آقا فرماندے نے انہاں مینوں کیوں کڈنا ہے؟ وہ تے مینوں صادق آندے نے امین بھی آندے نے. تے او آندا بھتیجے ایتھے جیڑا بھی نبی ہویا او دے نال یہی حالات ہوئے قوماں ساتھ نہیں دیتے. اللہ اللہ پتہ لگا کہ جناب یوسف علیہ الصلوۃ والسلام نو خواب آیا باپ دے سامنے بیان کیتا باپ نے خطرات تو آگاہ کر دیتا اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خواب آیا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں نو لے کے ورقہ بن نوفل کو لے جاندیاں نے. صحیح البخاری دی روایت ہے کہ ورقہ بن نوفل نے خطرات تو آگاہ کر دیتا. دیکھ لا جناب یوسف دی زندگی اور آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دی کتنی مماثلت ہے. میرے بھائی میرے برادر اجے نہیں سمجھ آئی تے آؤ میں سمجھاواں میں صدقے تے قربان جاواں. اور ادھر جناب یوسف دے پراواں حسد کیتا. کی کیتا بولو حسد کیتا. ادھر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے جدو نبوت دا اعلان کیتا تے آقا علیہ الصلوۃ والسلام دے انہاں رشتہ داراں چاچیاں نے سرداراں نے حسد کیتا. او میاں ادھر جناب یوسف دے پرا حسد کرن والے نے ادھر آقا علیہ الصلوۃ والسلام دے رشتہ دار چاچے جیڑے نے وہ حسد پہ کرتے ہیں. تسی آکھو گے جناب کتنے لکھے ہے؟ اے قرآن اعلان کر رہے ہیں. او میاں آواز آ رہی ہے مولا فرماندے نے وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم.
اے کفار مکہ حسد پہ کردے نے تے کی آندے نے وقالو لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظیم آندے نے رب نے اینو نبی بناونا سی معاذ اللہ استغفر اللہ اے آندہ رب نے مینو کتاب دیتی ہے قرآن دیتا ہے او قرآن رب نے اینو دینا سیگا اے دیتے پلے کچھ نہیں اے دیتے پلے ہی کچھ نہیں تے رب اینو پلا قرآن کی میں دے رہے اینو نبوت کی درون دیندہ ہے او میاں جے رب نے نبوت دینی سی تے سانو چودھریاں نو دیندہ رب نے کتاب دینی سی قرآن دینا سی تے سانو چودھریاں نو دیندہ یتیم ہے باپ سر تے کوئی نہیں اینا حسد کیتا بولو اینا گج کے بولو اینا ادھر جناب یوسف علیہ السلام دے پراواں حسد کیتا او میاں کلا انہاں حسد ہی نہیں کیتا بلکہ قتل دے منصوبے بنائے تے ادھر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بارے ادھر پرا قاتل قتل دا منصوبہ بنا رہے نے تے ادھر میرے تے تواڈے پیغمبر دے قتل دے منصوبے چاچے بنا رہے نے او میاں ادھر پراواں قتل دے منصوبے بنائے تے کی آندے نے پرا کی آندے نے اے قرآن اعلان کر رہے ہیں فرمایا اقتلوا یوسف وَدْرَهُ أَرْضِهِ يَخْلُ لَكُمْ وَجْهُ أَبِيكُمْ ادھر سکے پرا جڑے نے او میاں پیووں سکے تے ماووں پیووں سکے تے ماووں مترے پرا جڑے نے اے قتل دے منصوبے بنا رہے نے آندے نے کہ یوسف نو قتل ہی کر دیتا جائے تے ادھر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چاچے او میاں اے قریش مکہ اے کفار مکہ جڑے نے اے پروگرام بنا رہے نے قتل دے اے قرآن اعلان کر رہے ہیں پارا او میاں 11واں سورت دانا سورت توبہ آواز آندی ہے مولا فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ ادھر پرا قتل دے پروگرام تے منصوبے بنا رہے نے آقا علیہ السلام دے رشتہ دار چاچے جڑے نے اے کفار مکہ قتل دے پروگرام بنا رہے نے فرمایا وائز یمکروا بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یقتلوکا او یخرجوکا ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین قرآن دے او پروانے او میرے یوسف جناب یوسف علیہ السلام دے قتل دے پروگرام بنان والے 10 پرا کنے بولو کنے 10 پرا نے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قتل دے منصوبے بنان والے 14 سردار کنے ادھر 10 نے ادھر 14 نے ادھر 10 نے ادھر 14 سردار چودھری جڑے
اور ویکھو پھر تے رب کی آندا سونے یہ دنیا تے پروگرام بنا رہا تے ایک پروگرام میں رب نے بنایا تے پھر سارے انہاں دے وچوں 14 وچوں 11 سردار میدان بدر اندر مارے گئے. کنے 11 میدان بدر اندر. 3 جڑے انہاں اسلام قبول کر لیا. اللہ اللہ پتہ اے لگا قرآن دے پروانیو ادھر بھی قتل دے منصوبے تے ادھر بھی حسد دے پروگرام تے ادھر بھی او میاں حسد کیتا جا رہا ہے. اجے نہیں سمجھ آئی ادھر انہاں بھی مجبور کیتا جناب یوسف ہجرت واسطے او میاں ایک کنان تو چل کے تے مصر پہنچ دے نے. کنان تو چل کے مصر تے ادھر میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر بھی ہجرت دا اعلان ہو جاندہ پیغام مل جاندہ رب دی طرف اعلان ہو گیا سونے محبوبہ ہونے تو ہجرت کر کے تے مدینے چلے جاؤ یسرب چلے جاؤ. میرے بھائی میرے برادر ادھر جناب یوسف علیہ السلام دے پراواں پکڑیا جناب یوسف نو تے میاں لے جاندے نے باپ کولو جویں بھی ترلے منتا پا کے تے لے گئے. باپ نو اعتماد وچ لے کے باپ نو اعتماد وچ لے کے او میاں چلے جاندے نے. اچھا ایک میں تواڈے کولو انصاف نال جواب لینا چاہنا. میرے یوسف علیہ السلام دے والد محترم جناب سیدنا یعقوب علیہ السلام جدو بھرا پتر آئے آ کے آندے نے ابا جی اینو ساڈے نال بھیج دیو تسی ساڈے تے یقین نہیں کردے ساڈے تے اعتماد نہیں کردے ساڈے تے بھروسہ نہیں کردے. ایمانداری نال دسو جناب یعقوب علیہ السلام نو پتا سی ایک کی منصوبہ بنا کے آئے بولو جیڑا ہن اج آکھے کہ نبی سب کچھ جاندا ہے لکی چھپی چیز جاندا ہے ہر ایک چیز دا انہوں علم ہے تے جے علم سی پھر معاذ اللہ باپ نے جان کے مروایا. پتہ لگا جناب یعقوب نو کوئی علم انہاں دے منصوبیاں دا کوئی علم انشاءاللہ اے اگے جا کے سورہ یوسف دی تفسیر اندر انشاءاللہ مفصل میں بیان کراں گا. اللہ سانو عمل دی اور سنن دی اللہ توفیق نصیب فرمائے. قرآن دے پروانیوں میں دس رہا سی کہ ہجرت کر کے اتوں گئے نا تے انہاں لے جا کے تے کنویں چ سٹ دیتا. کتھے واہ مالکا تینوں کون آکھے اے قرآن اعلان کر رہا ہے فرمایا وَأَلْقُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ يَلْتَقِطُهُ بَعْضُ السَّيَّارَةِ إِن كُنتُمْ فَاعِلِينَ. وہ کنویں چ انہوں نے سٹ دیتا ہائے تے جناب یوسف علیہ السلام کیسا وقت ہوئے گا یار جدو ایک پکڑ کے تے کنویں چ سٹیا جائے وہ تے کی بیتری ہوئے گی. لیکن ادھر کی ہے رب نے قرآن نازل کر دیتا فرمایا فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا ایک کنویں چ ڈگیا تے رب نے اتوں وہی کر دیتی ہے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ.
رب تسلیاں دے رہا ہے، فرمایا یوسف پریشان نہ ہووی میں تیرے نال ہاں، وَأَوْحَيْنَا اے یوسف پریشان نہ ہووی میں تیرے نال ہاں، وَأَوْحَيْنَا اے یوسف غم زدہ نہ ہووی میں رب تیرے نال ہاں، وَأَوْحَيْنَا اے یوسف پریشان نہ ہووی میں رب تیرے نال ہاں۔ ایتھوں کٹن دے میں سارے بندوبست کر لواں گا، واہ مالکا تینوں کہو نا کہ انج نہیں تے انج کر، او میاں ایک قافلہ آیا لے کے تے میاں ایک نانو اے چلدا ہے قافلہ تے مصر پہنچ جاندا ہے، کتے مصر، تو گویا ہجرت کر کے جناب یوسف مصر پہنچتے ہیں کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہجرت کر کے اتوں مکیوں آقا علیہ السلام ہجرت کر کے تے یسرف پہنچ جاندے نے، ادھروں رب دا پیغام آ جاندا ہے سونیا محبوبہ ہجرت کرنی ہے تے نال ابو بکر نو لے لویں، نال ابو بکر نو لے لیں۔ اللہ اللہ میرے ویر میرے برادر 2-4 منٹ دے دیا جے، جمعہ ویسے بھی لیٹ شروع ہویا تقریباً سردی سی اس وجہ تو جمعہ لیٹ ہی شروع ہویا تو 2-4 منٹ پریشان نہ ہویا جے۔ ادھر آقا علیہ الصلوۃ والسلام انج ہجرت کا پیغام ملیا تے جب فرمایا سونیا ابو بکر نو نال لے لویں تے جگاں دے پیر علیہ السلام جی دو اتوں نکلن لگے تے سب تو پہلے آقا بیت اللہ آئے، کتھے بولو کتھے، اللہ سب نو بیت اللہ دی حاضری نصیب فرما، بیت اللہ آئے تے آقا علیہ السلام بیت اللہ ول ویندے نے، بار بار ویندے نے تے کی او مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ نے چگ لیاں اتوں رزق دیاں ٹیریاں، پھر کرساں کہ نہ کرساں میں زیارتاں تیریاں، اے اللہ نو معلوم ہے بات تقدیر دی جو کہ وسندی دتی جگاں دے پیر دی چوک وسندی ڈٹھی دی۔ آقا کی آندے نے بیت اللہ ول مخاطب کر کے، او بیت اللہ چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں، اللہ دے اگے کردا عجز نیازاں میں، لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں، پر چنگی اولاد نہیں تیرے خمیر دی، خمیر آندے نے مٹی نو، پر چنگی اولاد نہیں تیرے خمیر دی، جو کہ وسندی ڈٹھی جگاں دے پیر دی، جو کہ وسندی ڈٹھی۔ او قرآن دے او پروانیوں پتہ لگا جناب یوسف ہجرت کر کے کنانوں مصر جاندے نے، میرے پیغمبر ہجرت کر کے مکیوں یسرب جاندے نے، یہ پہلا نام یسرب، آقا جدو پہنچے پھر نام دا مدینہ الرسول رکھیا گیا۔ اللہ اللہ پتہ لگا یوسف نے بھی ہجرت کی تھی، آقا علیہ السلام نے بھی ہجرت کی تھی، او کنویں چ پیا ہے، کتھے بولو کتھے، کہ آقا غار وچ نے، کتھے آقا غار وچ نے، او کنویں وچ غیابت جب کیا گیا ہے، ہندیر کوٹھڑی ایسی جگہ جتھے ہندیرا ہی ہندیرا ہوئے، سپاں تے بچھواں دا مسکن ہوئے، جتھے جالے لگے ان کوئی آوے ہی نہ، انہاں غیابت جب ایسا کنواں تلاش کیتا کہ جیڑا ہندیر کوٹھڑی ہوئے، تے آقا غار چ گئے، اور یہ بھی سپا تے بچھواں دا مسکن۔ اللہ اللہ
میرے صدیق نال ہے. ابو بکر بولو ابو بکر صدیق نال نے. اندر وڑے پہلے داخل ہوئے سارے غار نو صاف کیتا تے صاف کرنے تو بعد آنے نے سونیا اندر تشریف لیا. 2 سوراخ بچ گئے. انہاں دونوں سوراخاں تے میرا صدیق اپنی اڈیاں رکھ دیتے اور اندروں کالا ناگ جیڑا ہے وہ ڈنگ تے ڈنگ پیا ماردا ہے, ڈنگ تے ڈنگ پیا ماردا ہے. لیکن میرے صدیق نے اپنی اڈی چکی. بولو اڈی چکنی گوارا کیتی؟ اڈی چکنی گوارا نہیں کیتی. او میاں ڈنگ تے ڈنگ جیڑے نے وہ تے برداشت کر لے. آقا گود وچ لیٹے, آقا گود چ لیٹے. صدیق دیاں اکھاں چ اتھر, ہن اتھرواں تے کنٹرول تے نہیں نا. آقا علیہ السلام دا بیٹا سید ابراہیم جدو وفات پائی تے آقا رو پے. آقا اکھاں ڈل پیاں. صحابہ آئے تے آ کے آدھے نے یا رسول اللہ تسی تے رون تو منع کیتا سی تے آپ روئی جا رہے ہو. آقا فرماندے نے میرے صحابہ دی جماعت میں تے واہ ویلا کرن تو بین پان تو منع کیتا تے نمبر 2 انہاں آسماں تے میرا کنٹرول ہے, انہاں تے میرا کنٹرول نہیں تے صدیق دا بھی آسماں تے کنٹرول نہیں. اللہ اللہ آنسو جڑے گرے آقا دے چہرے تے گرے. آقا نے اکھ کھولی ویکھیا صدیق رو رہا ہے. فرمایا صدیق گل کی ہے کیوں روئی جا رہی ہے؟ سونیا پیر تے کوئی چیز ڈنگ مار رہی ہے, پیر تے بار بار کوئی چیز ڈنگ مار رہی ہے. میرے ویر میرے برادر پتہ لگا میرے یوسف جیڑے او کنویں اندر نے تے آقا غار اندر نے. ادھر قرآن اعلان کر رہا ہے فرمایا ولما ذهبوا به واجمعوا ان يجعلوا في غيابة الجب واوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. ادھر آقا دے بارے قرآن اعلان کر رہا. آقا غار اندر ہے, قرآن اعلان کر رہا فرمایا فقد نصرہ اللہ. ادھر اوحینا رب نے کہہ کے اوحینا کہہ کے تسلی دے دیتی. ایتھے فقد نصرہ اللہ ایک کہہ کے تسلی دے دیتی ہے. فرمایا فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. تے قرآن دے پروانے ہو جناب یوسف علیہ السلام او جیل وچ کتے بولو کتے میرا یوسف جیلے چلا جاندہ ہے. ادھر آقا علیہ السلام نو کفار مکہ نے شہد ابی طالب دے اندر 2.5-3 سال تک قید رکھیا. آقا بھی جیل اندر تے یوسف بھی بولو یوسف بھی جیل اندر تے میرا یوسف جیل اندر میاں بیٹھ کے توحید دے نکارے کھڑکا رہے ہیں, توحید دے آوازیں بلند کر رہے ہیں, توحید دی دعوت دے رہے ہیں, توحید دا اعلان کر رہے ہیں. تے ادھر میرے آقا بھی شیب ابی طالب دے اندر بیٹھ کے توحید دا نکارا کھڑکا رہے ہیں, توحید دا آوازہ بلند کر رہے ہیں. تے میرا یوسف کی اندر قرآن اعلان کر رہے اے جیل اندر بیٹھا دے آندا یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. توحید دے نکارے کھڑکا رہے ہیں. تے میرے آقا کی اعلان کر رہے ہیں قل ہو اللہ پڑھ لو تسی بھی قل ہو اللہ احد اللہ
यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। परवानियों गल मुकन लगी है इंजी समझिया जे सूरा यूसुफ दा मुकम्मल खलासा मैं तुहाडे सामने रख रहा हां। मेरे वीर मेरे बरादर पता लगा इधर जनाबे यूसुफ जेल अंदर ते आका बोलो आका भी जेल अंदर शेबी अभी तालब ते एक वक्त आया एक वक्त इंजदा आया कि मिस्र दे अंदर कैद साली दा शिकार बड़ा शदीद कैद पिया मिस्र दे अंदर ते परवानियों सन 6 हिजरी किन्नी सन 6 हिजरी दे अंदर मक्के च भी एक बड़ा जनाब कैद पिया और इधर जदों मिस्र दे अंदर कैद पिया है ते भरा जेड़े ने वाह मालिका वेख ला किस्मत दियां गल्लां जेड़े सुटन वाले सन कुएं विच अज ओही भरावां नूं रब ने मांगत बना दित्ती ते मांगत बना के यूसुफ दे सामने वो बोलो तो सही आ यूसुफ के सामने खड़िया कर दिता और सन 6 हिजरी के अंदर मक्के जो कैद पिया ते इधर गल्ला जेड़ा ना वो शाह नजद सुमामा बिन ओसाल रजी अल्लाह तआला अन्हु इन्ना बंद कर दिता और वो कुफारे मक्का परेशान होए कि हुण की बने वो सब ने प्रोग्राम बनाया अगर सुमामा जेड़ा बल्कि बाद ने लिखे है कि ना बड़े तरले मिन्नतां पाए कि छोटे छोटे बच्चे ने साडा कुछ ख्याल कर ते सुमामा आंदा है ओ चौधरीओ ओ सरदारो अगर राशन मिलना है तो मुहम्मद के कदमां विचों मिलना सल्लल्लाहु अलैहि वसल्लम। और ये सारे रल के ना चौधरी आ गए सारे चौधरी ये जेड़े पहले ताने ते मेहने मारते सन और जेड़े हसद करते सन ते जिन्हें कतल के मंसूबे बनाए वो सारे चौधरी मक्के मदीने चल के आ जाते हैं ते आके आंदे ने मुहम्मद सल्लल्लाहु और इंज दे मौके ते रिश्तेदारियां बड़ियां याद हो अल्लाह ना करे किसी ते ऐसा वक्त है पर इंज दे मौके ते आंदे तू साडा भतीजा है तू साडा रिश्तेदार भी है साडा जाल है ते बंदा पूछे जो कतल करन दे मंसूबे बनाउंदे सी उदों रिश्तेदार नहीं सी हुण आके आंदे ने तू साडा अपना भतीजा है ते ओ वेखो ना सुमामा बिन उसाल ने ये गंदम की फराहमी रोक दी है राशन रोक दिता आका अलैहिस्सलाम ने जल्दी नाल कागज लिया तहरीर लिखी फरमाया और सुमामा यार इंज ना कर रब की मखलूक नो इवें नहीं तरसाईदा चल कोई गल नहीं है ते मेरे रिश्तेदार है ते मेरे उधर भरा ने यूसुफ दे सामने आके खलोते ने मांगत बना दिता इधर रब ने ना चौधरियां नूं मुस्तफा दा बोलो मुस्तफा के दर पे लेके आ गए अल्लाह अल्लाह और कुरान दे परवाने आखिरी बात जरा नोट कर लो उधर भी आम माफी का ऐलान कर देता और मेरे यूसुफ अलैहिस्सलाम के सामने जो भरा आए ना तो पता लग गया यही यूसुफ है जिहदे नाल असीं जुल्म कीते ने ज्यादतियां कीतियां ने बाप को दूर किया जेले सुटिया और फिर इन्हें कितने कितने ऐसियां पादाश चो गुजरिया ऐसे ऐसियां मुसीबत परेशानियां चो गुजरिया ते साडी वजह नाल ही गुजरिया हुण सारे खलोते ने ते मेरे यूसुफ आंदे ने ला तसरीबा अलैकुमुल यौम ए मेरे भराओ जाओ मैं तुहानू माफ कर दिता की आखिया
میں معاف کر دیتا. ادھر سن 8 ہجری ہے, فتح مکہ ہویا, یہ سارے چودھری آ گئے تے آقا علیہ السلام کی آندے نے لا تسریب, وہی الفاظ جو جناب یوسف نے دہرائے یہی میرے پیغمبر دہرا رہے ہیں. فرمایا لا تسریب علیکم اليوم, جاؤ میں تمہیں معاف کر دیتا, جو کوئی بدلہ نہیں لیا جائے گا. جاؤ میں معاف کر دیتا. وہ قرآن دیو پروانے ویخ لو کنی مماثلت ہے سیدنا یوسف دی زندگی تے آقا دی زندگی دے اندر, کتنی آپس اندر مماثلت ہے. میرا یوسف جیڑا ہے وہ مصر دا حکمران ہے تے میرا محمد جیڑا مدینے دا حکمران ہے. میرا محمد مدینے دا حکمران ہے تے میرا یوسف اپنے خاندان نو بلاندا ہے, اپنے بولو اپنے خاندان نو بلاندا ہے. میں تاریخ اندر پڑھیا 70 افراد نے جڑے کل نے خاندان دے اندر, یعنی جناب یعقوب علیہ السلام دے پتر جڑے بہواں جڑیاں پوترے دوترے, اے کل 70 افراد تے مشتمل ہے ایک قافلہ. میرے یوسف نے انہاں نو کنان تو مصر بلایا تے میرے مصطفیٰ نے اپنے خاندان نو مکیوں بلایا. انہیں مصر تو بلا نا کنان تو بلا کے مصر رہائش دیتی تے میرے پیغمبر نے اپنے خاندان نو, اپنے افراد نو, اپنے کنبے قبیلے نو مکیوں بلا کے تے مدینے رہائش دیتی. سبحان اللہ سبحان اللہ. تے میرا یوسف دنیا تو جان لگا, آخری گل دنیا تو جان لگا, ایک دعا کردا ہے تے کی آندا ہے میرا یوسف جیڑا رب دے سامنے او میاں ہونے کلمات کہن لگا تے دعا کر رہا تے آندا توفانی مسلمان, توفانی اللہ موت دینی تے مینوں اسلام تے دے. تسی بھی یہ دعا کریا کرو اللہ ساڈا خاتمہ ہوئے تے اسلام تے ہوئے. توفانی مسلمن والغنی بالصالحین, اے قرآن ہے تے میرے مصطفیٰ دا آخری وقت آیا, میرے یوسف نے ہاتھ چکے دعا کر رہا ہے توفانی مسلمن والغنی بالصالحین, تے میرے تے تواڈے پیغمبر دا آخری وقت آیا تے آقا علیہ السلام کی دعا کر دینے صحیح البخاری اندر ہے. فرمایا اللہم رفیق الاعلی, اللہم رفیق الاعلی, اللہم رفیق الاعلی. قرآن دیو پروانے ہو ایسی سیدنا جناب یوسف علیہ السلام دی زندگی اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر آپس کتنی مماثلت ہے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.